اللہ دے پاک پیغمبر فرمایا سلام فما لبسا ان جاء بعجل حنیز۔ انہیں ٹردیاں سلام دا جواب دیتا حضرت ابراہیم خلیل اللہ نے، فما لبسا، انہیں تھوڑا جیا رکیا ول ٹر پیا۔ ٹردیاں سلام دا جواب دیتا ہے حضرت ابراہیم نے، خوش ہو گیا جو مہمانہ دا ٹنڈا آ گیا ہے۔ دل دے اندر بڑی اداسی رہ ویندی آئی ابراہیم خلیل اللہ نو، جڑے دیہڑے انہاں دا مہمان کوئی نہ آوے ہا، تے جڑے دن مہمان آ ونجیا خوشی تو پھولے نہ سماندے۔ انجے ملہوم ہوندا جو جھلکارے اڈاریاں کھیڈ دن، لبسا ان جاء بعجل حنیز۔ تا پتہ لگا ہے جو پراتاں تے ٹرے بھریاں دن، تھوڑی جئی دیر دے بعد بڑے بڑے طباق بھر کے چائی آندن، سالم ون کے وار کا، سالم پجت داند ون کے زبا چا کیتا نے، تے اتنی ترکھیائی تے ہوشیاری کیتی نے۔ آپ بھی رلے رل گیا ہے، گھر دیا بھی تے آپ بھی سارے رل کے جلدی جلدی چامپل چا تیار کیتے نے، وڈی وڈی لپھڑ پھون کے لائے آئن جو مہمانہ دے کھاون نو دیر نہ تھی ونجے۔ ما لبسا ان جاء بعجل حنیز۔ تھوڑی دیر رکے، جلدی جلدی تاں پتہ لگا جو پراتاں تے طبقے اپنے ہاتھ چ چا کے اگوں آ کے رکھیو نے، تے آکھن لگے تفضلوا بسم اللہ، آؤ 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 بسم اللہ پڑھو، جلدی آؤ، او شالا چر جگ توڑی جیندے رہو، میں وڈی انتظار کیتی ہے، شکر ہے جو اللہ سائیں تانوں گھن آیا ہے، نہیں تاں مینوں تاں ٹکر بھی کھادا چنگا نہیں لگدا، جڑے ڈنگ میرے بوہے تے مہمان نہ آوے۔ اج معلوم ہوندا ہے میں بھی تسلی نال رج کے کھاساں۔ آؤ آؤ نوجوانو، او تتی واہ نہ لگنے، او گبھرو ہو، شالا نت پے آؤ توڑے، میرا دل تا آباد رہ ونجے۔ یہ تساں ستنا سے جنہاں دے گھر کول کتا ہی بھج کے لگدا ہے۔ یہ ابراہیم خلیل اللہ ہے جڑا اللہ دی خاص نوازش سمجھیندا ہے، مہمان میرے بوہے تے آیا ہے۔ اتنا سائی سودا پوچھ اگے اتنا لئی ودوے تو ہیٹھاں تے کرے نہ متا یا پوبلی کپ نہ لوے پائی۔ انسان دی شرافت تو سائی ترے ودھائی کھلائے اج دا انسان۔ اللہ اللہ، جڑے ویلے حضرت ابراہیم خلیل اللہ پاک دا جڑے ویلے اگوں آ کے چامپل بنا کے موٹا موٹا گوشت بھن کے آ کے اگوں رکھ دے، آپ بھی بہ رہے، اگوں ترائے جنے بیٹھن قطار بن کے، ایک دیر بھی کھیندا ہے تاں دعا بھول ویندا ہے، ایڈے سونے شہزادن، دوے دیر بھی کھیندا ہے تاں تریا بھول ویندا ہے، تریاں دیر بھی کھیندا ہے تاں ہور دنیا بھول ویندی ہے۔
ادو سکھ اپنے دل چ پتر منگن دی ودی آئی. حضرت ابراہیم خلیل اللہ نو 86 سال دا عرصہ گزر گیا. منگ منگ کے انہوں تھکا ودا. ادو نہ درویدا ہے, ادو دل بھی روندا خلص جو واہ بے پرواہ میں منگ منگ کے چپ کیتی ودا. اج بغیر منگے دے کیڑی کوئی قسمت والے ماں پیو سن جیندے گھر اے لال جم. اللہ او 86 سال دا عرصہ گزر گیا ہے, میں منگ منگ کے چپ کر کے ودا. بیٹھا ہے بھائی تویرا لیا اگو چھوار اگو ہٹ بائے ویکھن دے سیدھا بائے وہ مڑ لکدا ہے سید دے ماریا میرے سامنے. وہ بھائی لکدا کدے ہے ایتھے اللہ جیڑے دیڑے بچڑا کدا آئی تویر تینوں کام نہیں دے. چنگی گل لئی کوڑے روون نالوں چپ چنگی تروڑ کے وگا دے کے خیر کرنی ہے کہے اوے آ کناں نوں ہاتھ لائی بیٹھا ہوڑیا اللہ کرنی. ہوئے بوندڑے پھر جدوں بیماری کئی آئی اتھے نہ کوئی پیر آندا ہی تے نہ کوئی فقیر آندا ہی. جہلے آندی ہے سارے نوں کانوں کان کرن دی تے لئی تے دتی گئی. تھوڑے کوڑا ہو کے تے بندہ نہ مرے. تروڑ سٹ سٹ تے کھوہ وچ یا ساڑ گت تے آ خیر کہیں کرنی ہے. اے سن ہن واقعات دل دا سارا قرآن تہ نوں گھوٹ کے سنا چ اللہ. 86 سال دا عرصہ گزر گیا ہے, میں منگ منگ کے ہن تھک گیا. مر کمالے تینوں آکھن دی جو گل کائی نہیں. مالک جو جتنا چر روائی رکھیں تیرے اگوں ڈکیاں دیون والا جمیا ہی کوئی نہیں. اے میرا اللہ پاکا اے عجیب تماشا ہے, میں منگدا رہا تا مینوں ہاں نہ وی کائی نہیں کیتی تے الٹا دتا وی نہیں تے او لال مینوں وی کھائے نہیں. جیندے نال دے میں اگے منگ منگ کے ہن صبر دا گھٹ بھر گیا. فرماندے نو کھاؤ پیو او جلدی کرو کھاؤ. تفضلوا بے بسم اللہ او بسم اللہ پڑھو کھاؤ. فلما ایدیہم لا تصل الیہ نکرہم فاوجس منہم خیفہ. اگا اگا پرات نو رڑیندا ہے, اگا اگا کریں دن او پچھاں ہٹ دن. آ دن چنگا جناب لے بچڑا کھا, بچڑے اور پچھا ونج پمدن. حیران تے پریشان تے سرگردان نکرہم فاوجس منہم خیفہ. وڈی اوپری گل اوپری طبیعت نظر آئی. انج معلوم ہوئے جو انہاں دی توجہ ہی دکھائی نہیں پئی تھیندی. ادو وت پتر منگیا ہویا یاد آیا کھلا ول چھٹے چھٹائے زخم ول نویں سر ڈکھے کھلوتے ان تے ادو اے وی نال فکر آ گیا ہے. او خیال دل وچ آیا یارو اتنا میرا نقصان ہو گیا ہے تے جے وت وی نہیں کھاندے تا شک نہیں پچھے میری جھگی نو سن ضرور لاؤن. کیوں جو قانون ہے جڑا کوئی کہے دے گھروں کھا لویا پی لویا لون پانی بھی کھلا ہویا جے کہیں دے گھروں کھا لویا تا او قسم چیندا جو مردہ تا مر ویسا مگر جڑے گھر وچوں کچھ پیتی وی نا ایدی عزت تے جان تے مال دا مندہ میں بالکل نہیں. مگر جڑا کھاندے بھی نہیں پے پانی بھی نہیں پے منگدے
اے معلوم ہوندا میرے دشمن اتوں ویکھن نال تا شکلاں معصوم ہوندیاں تے مگر وچوں معلوم ہوندا جو اے میرے مخالف حسن دو دکھ کٹھے ہو گئے اندر دا غم وی نال باہر دا غم وی نال اپنی جھگی دا خطرہ وی نال اپنے دل دی کوٹھی ٹوٹی ہوئی دا پتر منگ منگ کے جنی دی تجدید بھی نہیں ہوئی لپائی بھی کائی نہیں ہوئی جندی ترمیم ہی اللہ پاک نے نہیں کیتی او دا غم بھی نال دو غم کٹھے ہو گئے تاں جو بیٹھیاں بیٹھیاں نو روون بھی آ ویندا ہے ول ہور زیادہ تقدس پیدا ہوندا ہے ول متھے تے پسینہ آندا ہے انج متھا نوا کے پسینہ پوجن لگ دین اگوں جڑے ترائے چھوار بیٹھے آن انہاں ڈٹھا جو حضرت صاحب ہوراں دا ہن چھیکا دے کیارے نو پانی لگا ہوا ہے او ڈر گئے اس واسطے اٹھی کھلوتے پھڑکاری مار کے اپنیاں اصلیاں شکلاں چا گئے آکھن لگے انا ارسلنا الی قوم لوط او میاں اللہ دے پاک پیغمبر خلیلا سانو اللہ دی قسم یا اساں وچوں ہو رہے تے اتوں ہو رہے پر پردیاں دیاں اوٹاں چوں ویکھن والا کمال کیندا ہے اساں وچوں ہو راسے اتوں ہو راسے مگر جڑا اتوں بشری چولے دا پردہ کھلوتا ہا او دے اندروں چھاتیاں تا پا کون سکدا ہے اس واسطے اساں تاں نور دے بنے ہوئے آئے اللہ دے بندیو مینوں تا دسو آ توڑے میں وچھا تا زیان نہ کراں اگوں آکھن لگے اللہ دے بندے سانو دسے تا جو کدے گھر بننا وینا ہے نہ تیرا سانو پتا تے نہ ساڈا تیرا تینوں پتا لگ سکے او پردیاں دیاں ساڈے تے تیرے درمیان کدھاں دا پردہ آ گیا پردیاں دی اوٹاں وچوں ویکھن والا کون ہے تے ساڈے نور تے بشر دے وچ آ گئی اوٹ تے بشری قد آ گئی تینوں ساڈا پتہ نہیں لگا تے ساڈا تینوں پتہ نہیں لگا کوئی حرج نہیں گھبرا نہیں اے مسئلہ اللہ دے دربار دے اندر انجے پکنا ہو سی جو پردیاں دیاں اوٹاں وچوں ویکھنا تے معلوم کرنا کیندا کم ہے کیندا اچا چا بول اللہ پاک دا کم ہے اچھا جدا لوط علیہ السلام دے راندے پے آئے تے ول ایڈے کیوں آئے ہوئے انجے نقصان کھا مکھا کراون آئے جڑے لے کھاونی پیونی بھی کوئی شے نہ آئے ایڈے کیوں آئے ہوئے اکھے جناب ایڈے تا ایک سنیا لئی ودے آئے اللہ پاک سانو آکھیا ویندے تا لوط علیہ السلام دی قوم در پیو پر میرے گھاٹے دوست میرے خلیل نو ہی میرا ایک سنیہا دتی ونیا ہے لگ دے ہتھاں سا تیرے کولو آیا ہے اللہ سائیں پیا فرمائندا یو خلیلا تو تا میرے کولو منگدا منگدا ہٹ پیا ہے تھک پیا ہے اگے تک کہے نہ کہے لے بہ کے آداؤں رب حبلی من الصالحین اللہ سائیاں کیویں میری اکھی سکدیاں ودیاں نہیں کیویں لوگ اپنے معصوماں نو جھولیاں چ چا کے اپنے لالا نو اپنے جگر دیاں ٹھنڈکاں بنا کے چائی ودے نہیں اے میرا اللہ پاک بے پرواہ توڑے میری بھی جھولی ساوی سوکھی چکنیا توڑے میرے جگر دیاں چھاواں دے اوتے پاتر وی انجے طرح رکھیا چا جویں لوگاں نو میٹھیاں مراداں دتیاں نہیں انجے طرح مینوں بھی ضرور پتر دیویاں اگے تا ویلے کوئلے دعا منگدا ہوں تے آدا ہوں اے میرا اللہ میرے کولو قیمت کوئی نہیں جوانی کوئی نہیں عظمت کوئی نہیں عظمت کوئی نہیں اللہ سائیاں اپنی ذات دا نام من مینوں انجے مفت بخشیش چا کر میرا حق تا کوئی اگے تے دعا منگدا ہوں میرا پیغمبر ہن جدا بڈھڑا تھی گیا تیری گھر والی تے تیری بیوی وہ بھی بانج ہو گئی ہے مایوس ہو گئی ہے ہن تو منگنا بھی چھوڑ دیتا ہے ہن کیا آدا ہے کہ میں صبر تو کم لونا ہے
جے دیوے ہا تا او دی مرضی، جے نس دتا تا او دی مرضی، کوئی بنن تے ڈن دا کہیں دا کوئی نہیں، جے سارے دے کے وت کھس کے تے اکھی دے سامنے کوہا چھوڑے تا پچھن والا جمیا ہی کوئی نہیں، جے کر لے لوائے لگے لگائے بوٹے مٹھو جڑا سمیت تھڈ چھوڑے تا کہیں نو دخل دیون دی طاقت بھی کوئی نہیں، اس واسطے چپ کیتی ودائے او ونجو میرا پیغمبر تا ہن صبر دا گھٹ بھری ودانے ون کے لگ دے ہتھوں میرا سنیا دتی ونیا ہے، راتی دیاں رو رو کے منگن والا تے ول صبر دا گھٹ بھر کے چپ کر ونجن والیا تو تا چپ کر گیا ہے، تیرا وارا ختم ہو گیا ہے، ہن دیون والے دا وارا لگ گیا ہے، تیاری کر لے میں تینوں پتر دیونا ہی، یو جیا پتر دیساں جن دے نال دا کائنات وچ اج تھوڑی پیدا بھی کوئی نہیں ہوئے۔ اللہ اللہ پاک دی تقدیر وچ جڑا لکھیا ہویا ہاں اس پردے دا پتہ بھی سوا اللہ دے، ایک آدھا ہے بڈھڑی رو کے ہٹی ویندی آئی اور روندی ویندی آئی جو حضرت پیر ہوراں دے کول آئیاں مینوں پوتر کوئی نہیں دتا، پچھو سڈیا اس ہٹا بھاگو پچھا ہٹی یا آ کھلوندی تے انچا کریندا آدھا میں اگے چھاتی پائی آئی تقدیر وچ ونج پہنچتا ہم اتھے کوئی نہ لکھیا پیا تیرے نام دا پتر، ہن جتا ہو کے تھوڑا جہا کھری چائی موتے جرا چھک کے تقدیر دیاں تلے چھک کے تے اس بجھ کے دے وچ لکھ چھوڑیا منہ ونج ہن جمسیا پتر متلی ضرور تینوں مل وئی سی، اے خدا دی تقدیر نو اے پاولیاں دا چھکا سمجھی کھلا ہے، معاف رکھنا انہیں اینڈ تے چڑھ گئی ہے گل، ویسے میں ہٹ نہیں کی تھی بھائی، نا کوکب صاحب ناراضگی معاف، اللہ اللہ ہاں اللہ اے میرا اللہ پاک تو جڑا وعدہ کر رہا ہے مینوں تا بالکل گھبراہٹ کوئی نہیں، ادوں کھلیے مائی حضرت بی بی پاک دم نہ کھلیے وہ آدھیے ایک پیا آدھائیں او چھوکرے کئی گلا پہ کریں دیو بھلے مانسو سکت وجہ اپنے نک تے ہاتھ رکھیا جویں عورتاں دی عادت ہوندی ہے، ہائے ہائے اے ویلا ساڈے پتر ملن دا جڑے ویلے میرا شیخ بھی بڈھڑا ہو گیا ہے، میرا ابراہیم دیاں جوانیاں ہی مک گئیاں، میریاں ہی مک گئیاں، بڑھاپا حد تو ٹپیا ویندا ہے، میں اونج باں جا مینوں کدے بچیاں دی امیداں نہیں ہویاں، جڑے ویلے کر سر کرنوں ٹل گئے ہیں ہن آئے کھلوتے ہو، اے کیویں گل ہے؟ اگوں چھوکرے آدن جڑے اپنیاں شکلاں چاہے کھلوتے آن فرشتے خدا دے آدن اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ اہل البیت، او ابراہیم دے اہل بیت مائی ابراہیم دی گھر والی تو جو اہل بیت ہوئیوں ابراہیم دی اہل بیت والےاں نو انج تعجب نہیں کرنا چاہیدا، اللہ پاک فرماندا پیا ہی اتعجبین من امر اللہ، گھبراؤ تا جے کر اساں دے وینا کھلوتے ہویا اساں تا آدے پیا من امر اللہ، اللہ پاک دا اساں تا سنیہا دے وینا ہے تے دیون والا تا ہوئے تے او آتا پیا ہے جے میں تواڈیاں مرضیاں دے مطابق دیواں ہاتھ ول میں خدا کیویں چھڈیواں؟ خدا اوہ ہوندا ہے روون والے رو رو کے تھکے کھلوتے ہوے اس ویلے مرضی نہ بنو تے جڑے انہاں دی مرضی کائی نہ ہوے اس ویلے مرضی بن ونجو دیون تے آ ونجے تے اس ویلے جڑے ویلے منگدے ہوندے آئے اس ویلے جے میں تانوں دے دیندوں تول میرا نام کیویں بنیا تواڈے ذمے لگیا جو وڈی کشوت والے ہن جڑے
پئی نے پتر اپنا جما لیا نے تانوں روائندا رہیا تانوں ولکائندا رہیا مایوس چا کیتا تانوں چپ کراون دی توفیق تے دتی جڑے ویلے تواڈے ہاتھ تے ٹھنڈ پائے گئی ہے جو ساڈی طاقت تے قوت دے اندر پتر کوئی نہیں اس ویلے اللہ فرماندا ہے تساں باویں بڈھڑے بھی ہو گئے ہو جے میں نہ بڈھڑیاں چوں 14 طبقاں دا بابا نہ جمائی تے میں خدا بھی نہیں ایہو جہا لال جمائی ساں جیندی نسل وچ وہ موتی پیدا کرنا ہے جیندا 14 طبقاں دے تے لاڑا وجوئی سی محمد رسول اللہ تقدیر دے پردیاں نو جانن والا کون چمڑے دے پردیاں نو جانن والا کون دیوار دیاں اوٹاں تے پردیاں چ ویکھن والا کون اللہ دے پاک پیغمبر اے تصور پیسی کہندے نے او لوگو جڑے تصور دے نال عبادت اللہ پاک دی کیتی کرو او دے وچ پہلا تصور اے رکھنا ہے کہ میری ہر لکے تے چھپے خیال نو جانن والا کون ہے میری ہر حالت نو ویکھن والا کون ہے میرے ہر انداز نو جانن والا او دے اوتے اپنے تصرف دا عمل کرن والا کون ہے جدا اے تصور کرے سو اللہ دی عبادت دی ایک ایک حرکت 1000 سال دی عبادت تو بھی اعلی بن سی اللہ اللہ بڑے تصور سکھائے اسی طریقے دے نال باقی انبیاء علیہ السلام دے حالات ترتیب وار پڑھدے ونجو سلیمان علیہ السلام چلدے پین حاضری پہ گھن دن کہندی وَحُشِرَ لِسُلَيْمَانَ سلیمان علیہ السلام دے سامنے کٹھے کیتے گئے کون من الجن والانس والطیر فهم یوزعون اللہ دے پاک پیغمبر حضرت سلیمان علیہ السلام دے سامنے جن بھی کٹھے کیتے گئے او میاں طیر تے پرندے کٹھے کیتے گئے انسان بھی کٹھے کیتے گئے تقسیم کر کے ترتیب وار کھلار دیتے حضرت فرماندے لے آؤ رجسٹر حاضری میں حاضری لینا جو کیڑا ہے تے کیڑا کوئی نہیں کھلے بلیندن جنہاں نو بلیندے آئے لبیک لبیک دیاں دھبڑیاں پیاں دیاں وات انساناں دے اگوں بلیندے آئے وات انہیں لبیک ہوندی پئی پرندیاں دی حاضریاں لویں لگے تے جڑے لے آیا درکھان پکھو ہد ہد دوارا حضرت پوچھیا ہد ہد کتھے اگوں جواب کوئی نہیں آیا ادے ویکھیا ہے ادے ویکھیا ہے اگاں ویکھیا ہے پچھاں ویکھیا ہے سجے ویکھیا ہے کھبے ویکھیا ہے اتاں ویکھیا ہے تلے ویکھیا ہے تے کہ فرمانے مال یالا ارل ہد ہد ام کان من الغائبین لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ اللہ پاک دا پاک پیغمبر سلیمان علیہ السلام فرماندے او مارکا جی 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 کتھے گیا درکھان پکھو او کلی کسرے دونوں کلی درکھان کریں دے بڑی بے حرمتی کریں دے ہو پکھو تو بڑا کم دا ہے تے ہو تو درکھان پکھو او درکھانا دا مستری او جرا پرندہ ہا او کدے گیا ہے مال یا لا ارل ہد ہدا ام کان من الغائبین اللہ دے پاک پیغمبر سلیمان علیہ السلام فرمانے مال یارو یا تا میری اکھی نو کچھ ہو گیا ہے جو بیٹھا تے مگر نا مراد نظر نہیں پہ آندا او یا انج ہے یا مینوں جے کوئی رولا کوئی نہیں ام کان من الغائبین
یا وت اتھے مڈو ہے بھی کوئی نہ، یا تا میری اکھی نو کچھ ہو گیا ہے جو وچے کدائی گھسیا تے لکیا بیٹھا ہے پر مینوں نظر نہیں پہ آندا، تے یا وت آپ کوئی نہیں بولے تو صحیح، جے اتھے بولیندا بھی نہیں یا اتھے ہے بھی کوئی نہ بغیر اجازت دے چلیا گیا ہے تا چنگا لاؤ عذبنہ عذابا شدیدا او لا عذبہنہ او لیاتینی بسلطان مبین۔ جڑے ویلے آ گیا یا تا میں اس نو کھبلاٹاں دیاں پٹ کے پر اس دے دھوپ دے اتے سٹے ساں تے عذاب دے ساں، تے یا میں اس نو ذبح کر دے ساں۔ اس دی زندگی نالوں موت بھی چنگی ہونی ہے، کیوں دویاں نو ہی بھڑیاں عادتاں سکھائندا ہے تے کیوں میاں میریاں نافرمانیاں کریندا ہے، ایڈا چھڑواگا تے خود سر ہو گیا ہے کہ تھوڑا جہا بغیر پچھن دے بھج وگدا ہے تے پچھن دی تکلیف ہی نہیں گوارا کریندا۔ ایسی تیسی کیتی ہے درخان دی پکھو دی، جڑے ویلے آ گیا پورا میچا لینا ہے میں اس دا، یا اینو ذبح کر دے ساں یا اس نو اچھی طرح دیاں کھبلاٹاں پٹ کے دھوپ تے سٹ دے ساں۔ ہاں جے کر کئی معقول دلیل دتی اس تول معافی کر دے ساں۔ او لیاتینی بسلطان مبین، جے کر کئی معقول گل چکیتی اس کئی چنگی دلیل چدیتی اس تول چھوٹی کر نسائے، انہیں ڈنڈے نال تے دھکے پیلی نال گلا منواون دے اساں قائل کوئی نہیں۔ جو کہیں تے تم تا چلائیاں کیویں پریشر پائے ونجو، پابندیاں چلوائیاں، ڈنڈکا چا چلایا، بکواس چا کیتے، بھنڈیاں چلائیاں، نہیں ساڈا تا اے عقیدہ ہے، میں سلیمان دی مجلس دے اندر تا اے سبق پڑھیندا ہے، جے کر کوئی بندہ چھوٹا بھی ہوئے چھوٹا نہیں حیوان ہی ہوئے جے دلیل گل کم دی چا کرے تا اس دے قصور بھی معاف کر دیندے ہن۔ یہ گلاں کھلا کریندا ہے تاں جو بٹاک آیا ہے پھر رکی مار کے اگوا دا السلام علیکم جناب میں آ گیا، اور بغیر پوچھے دے کدے چلیا گیا ہے، کتھے رہیا ہے پیا؟ دل دٹھا نے جو اکھ رتی ہے، رخ ساریاں دوتے خون غصے دا ہے، باہیں کنجی کھلائے ہنیاں ایک لت ادے تے ایک کر کے اکا چھلنا شروع کریندا ہے، تاگوں آدھا جناب سلام علیکم کتھے رہیا ہے، انہیں کتھے پہ کریں بیان سلیمان علیہ السلام تے آدھا جناب احتو بما لم تحط بہی، میں جناب جڑے علاقے ویکھ آیا تواڈے فرشتیاں نوں ہی پتہ کوئی نہیں، احتو بما لم تحط بہی، تواڈے کرامن کاتبین تا تواڈے نال جو ہوئے جداں تانوں پتہ کوئی نہیں انہاں نوں، میں ایو جے علاقے پھردا وتیاں حضرت صاحبہ جو تانوں اتھوں دا پتہ ہوا بھی کائی نہیں لگ، حضرت صاحب ہوراں دا غصہ سارا ڈٹھا تے ہیٹھا کھائی وچ ونج پیا، آکھن لگے یار ایک گل ہے، مشرق تو لا کے مغرب دا بادشاہ میں ہاں تے اے بھلے مانے سو اتھوں توڑی پھیرا مار آیا ہے، جو ڈالر بھی میرا ہوئے، شاہی بھی میری ہوئے، نگری بھی میری ہوئے، علاقہ ہی میرا ہوئے، باج گزار ہی میرے ہوئے، ٹیکس دار بھی میرے ہوئے، رعیت بھی میری ہوئے، تے ایہو جہا کیڑا علاقہ ہے اللہ سائیاں جتھوں اے درخان ہو کے آیا ہے تے سانوں پتہ کوئی نہیں لگا۔ سچی گل کیتی اس نے غصہ سارا، تے جے کوئی ہوندا تو اڈے میرے جیا ہے تیری ایسی تیسی کیتی الو کا پٹھا، کیا بات کرتا ہے، ہم تو یہاں بیٹھے بیٹھے مدینے کی مسجد سے کتوں کو حکل دیتے ہیں، تم کون ہوتے ہو یہاں؟ خبردار، اللہ دا پیغمبر ہے، بجھی کھلائے جو پردیاں وچوں ویکھن والا کون ہے، اور جتھے میلاں دے پردے، کٹھاں دے پردے، سینیاں دے پردے، انگلی دے پردے، دروازیاں دے پردے، او باہر دے پردے، پانیاں دی ظلمت دے پردے، ماں دے پیٹ دے پردے، او قبر دے پردے، جتھے پردہ تے ہوٹا ونجے اتھوں ویکھن والا کون ہے؟ لا
یعلمها الا وہ ہی جاندا ہے اور کوئی نہیں جاندا. کئی سمجھ آتی پئی نے کہ نہیں؟ او میاں کتھے ودا رہے ہیں؟ یو جے علاقے چ ودا رہا جتھے تیریاں نظراں کوئی نہیں پہنچیاں. اس ویلے حضرت صاحب اور دا غصہ سارا ختم ہو گیا. آخر لگے چنگا اے کتاب میں پیا لکھنا سننظر اصدقتا ام کنت من الکاذبین. میں خط لکھی بیٹھا اے خط میرا لائے ون اسے دے پاسے جدو علاقے چ ہو کے آیا ہے بھلا میں نروار کراں جو تو سچ آنا ہے کہ کوڑا ہے. او دے دسن دے بعد بھی پتہ نہیں پیا لگدا جو کیڑی جگہ تے او ملک ہے. پیغمبر دی سنگت چ رہندا نا کون؟ یہ سچ آکھن دی عادت تاں ہی سو ہوندا کہ پیر فقیر دے کول تے کئی واہ اگوں واہیا ہے تے اے مننا پوسی جو ہائی ہاتھ تھرکھان پکو تے ہائی کی گڑے دا واہ بھی گل سچی کرنو نبی دے اگوں ہی نہیں ٹلیا. آپ چھوڑو سنا جو تینوں پتہ کینوں پتہ ہے اللہ دا پیغمبر ہی خوش ہویا. کیوں؟ اللہ دے پیغمبر دا مذہب ہی جو ہا پردے چ ویکھن والا کون ہے؟ اوٹاں دی دیواراں پچھو دیکھن والا کون ہے؟ زمانے دے پردے چ دیکھن والا کون ہے؟ کج تے مٹی دے پردے چ ویکھن والا کون ہے؟ یہ تو گل غصہ بھی تاں ٹھریا جو عقیدہ وہ پیش کیتس جڑا خود پیغمبر پیش کر رہا. بہرحال ایک ایک پیغمبر دا واقعہ چاہی ونجو بھائیو. اللہ پاک دے پاک پیغمبر محمد الرسول اللہ سفر تے ہن کوچ کیتا نے پڑھاؤ سٹیا نے جڑے ویلے اٹھی وین لگن آپ ٹور پین مائی صاحبہ اٹھتے چڑھن لگیے جڑے اگا کوچ کر کے باقی جماعت اگا نکل چکی ہے. مائی صاحبہ گھرے توڑی ونجن دے بعد ویکھیا تے چندن ہار کوئی نہیں کہ کوئی نہیں ہار کوئی نہیں. اٹھائی ہوش گیا ہے اٹھ نتیجہ کے نکلے ہے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم. یہ دو واقعہ ہوئے. ایک واقعہ تا تہمت دے موقع تے ہویا ہے ایک واقعہ اور ہویا ہے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ جڑے ویلے پوچھے حقیقت حال نو جی آ کے ویکھیا نے خود چڑھاون والے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ حضرت نوان حضرت عائشہ صدیقہ نو مگر ہار اٹھ دے تلو نکلیا نبی پاک نو اس پردیاں وچوں ویکھن دا پتہ کوئی نہ لگ سکیا. نماز پہ پڑھائیں محمد الرسول اللہ جتی سمایت جتی پا کے نماز کھلے پڑھائیں. مسئلہ بھی ہے کہ جتی جے پاک ہوے تے جتیاں سمایت نماز پڑھ لویندی ہے. پچھوں صحابہ کرام جتیاں پائی کھلوتے آن کریندے تے یکدم محمد الرسول اللہ کھبے پیر والی جتی دا پولا لا سٹیا باقی سجے پیر والا انہیں پائی رکھیا. نبی پاک نو پچھوں ویکھیا مار کے نے انہاں نے بھی سارے پولے لا چھوڑے. نبی پاک جے سلام پھیرن دے بعد پوچھیا تے فرمایا او میاں ما خلاتم النعالکم کیوں لائیاں نے جتیاں؟ اکھے جی رائے نا کا انت تخلو نعالک اساں جو ڈٹھا تانوں جو پچھو پولا لہندے پے آئے اساں تاں لا چھوڑیا ہے. نبی پاک فرمایا او بھلے مانسو تساں کیوں لایا؟ میرے کول تے جبریل آیا آ کے آکھیا تو کھبے پولے دے تلے نال کچھ لگا ہو جائی او تے ہوندیاں ہویا نماز نہیں ہوندی پر مینوں پتہ کوئی نہ اس واسطے میں جلے خبر لگی ہے تے پولا لا چھوڑ. پردیاں چوں ویکھن والا کون؟ جبریل علیہ السلام بڑی دیر دے بعد جڑے ویلے وعدہ کر کے کہے جو میں کل آ ویساں کل بھی گزر گیا کوئی نہ آئے. 2-3 دیہاڑے گزر گئے کوئی نہ آئے. مسلم شریف دی حدیث نے دیکھ لو اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ کول جڑے ویلے تنگی آئی دل دے اندر جو پتہ نہیں جبریل کیوں نہیں پیاندا 3 دیہاڑا جے ویکھے تا منجی دے تلوں کتی دا گلورا نکل کے بھنا ونجے. جلے باہر نکل گیا محمد الرسول اللہ فرمایا میں اگے آنا جبریل وعدہ کر کے کیوں نہیں آیا؟ اس واسطے معلوم ہوندا ہے کتا منجی دے تلے بیٹھا رہا ہے مینوں پتہ کوئی نہ. پردیاں چوں ویکھن والا جو کون ہویا
جڑے جبریل علیہ السلام آ گئے اللہ دے پیغمبر فرمایا کیوں نہیں آیا یاراں تے سجنا نو انجے نہیں چاہیدا کہ سجنا نو اوکھے ویلے چھوڑ ونجن میں تیری انتظار کریندا رہیا تے تو اتنے دیاڑے نہیں آیا اکھے جناب ما نتنزل الا بامر ربک فلا ندخل بیتا فیہ قلب و تصاویر اللہ دی قسم ہے اساں اس ویڑے وچ کدے نہیں وڑے جتھے تصویر تے فوٹو لٹکے رہ ونجن تے جتھے کتا ودا ہوئے اساں نو قسم ہے کہ کدے اساں اس گھر دے اندر نہیں آئے جڑے تواڈے گھر وچوں گلورا نکل گیا ہے ول بھجدے بھجدے آ گئے پردیاں چ ویکھن والا کون ہے حضرت علی نو نبی پاک فرماندے نے بھاجیا علی بخاری شریف دی حدیث ہے اے علی میرا جلدی ون او ماریا قبطیہ نام دی عورت جڑی میری لونڈی ہے او دے بارے تے مینوں آ کے کسے دسیا ہے کہ میاں معبور نامی ایک شخص ہے او دے نال انہاں نے بدکاری کیتی ہے لگا ون جتھے لب ونی معبور اتھائی تلوار نال گردن اڑا دیویں انجے خالی نہ پیاویں حضرت علی باہیں چا کنجیاں آستیناں چڑھا لیاں تلوار ہاتھ وچ لے لئیے او میاں نگاہ شوق آستی اللہ جڑے شوق اکھی کٹیاں ہوئیاں نگاہ اپنی تیز کیتی ہوئی ہے او باہیں اپنیاں تیاریاں سواریاں تلوار ہاتھ کیتی ہوئی حضرت علی نے ویندے گئے کدائیں کھوجی سرے دیان کھرے دی پہچان وڈی ہوندی آئی اللہ دے پاک پیغمبر دا چہتا او پتریر صحابی علی کرم اللہ وجہا جڑے ویلے ٹرن تلوار ہاتھ چ لٹکدی ودی کھرا چایا نے معبور دا لئی گئے مدینے دے باہروں ایک کھوئے ون کے وے دن تک کھرا اسے کھوئے چ پیا پمدا ہے کھو غیر آباد اس ویلے جے جاتی مرے دن تک تلے محل دے نال چمڑیا بیٹھا ہے فرماندے جلدی نکلا کمزوریاں بھی کھا کے تے وتا کے لک گیا ہے جلدی نکل اج تینوں اساں کفر قیدار توڑی پہنچاونا ہے او اگوں کمبے تے آ کے ذرا سوچیا ہے مینوں اللہ پاک دا ہاڑا گھت کے تانوں آداں دروئی نے میرا قصور کوئی نہیں جے کر قصور نہ ہوئی آ تا ایتھے کیوں بھج جاویں آ حضرت علی نو آدا ہے میں انہاں گلاں سنیاں کوکڑ اٹھ پئی ہے تے میں آکھیا ہے تتے تاج متا پہلے ریل وچ میں ماریا نہ ونجاں ایک واری گول کے جڑے لے چپ کر وئی سن حقیقت حال دیا پہ اللہ پاک دس دے سی اس واسطے میں تا جہان دا ٹٹھا ہویا آیا نا من اللہ پاک دا میرا قصور کوئی نہیں حضرت علی نو فرمان آخر لگا حضرت علی نو پیچھو فرمان لگا ہویا ہے محمد رسول اللہ دا باویں دنیا دے سچے اکٹھے ہو ونجن سارے پیر ولی تے غوث کتب ابدال اکٹھے ہو ونجن کائنات دے لینڈ لاٹ وی اگوا کے سفارشاں چ کرن اپنی جان تے علی دے سکدا ہے پر محمد دی زبان دے اتوں کدی شک دی گنجائش کوئی نہیں ہوندی اس واسطے آدا ہے میں قتل کر کے ہٹنا ہے بھاویں زور پیالا جلدی نکلا اپنی جان دا تمائی تا تینوں پھد کے میں چلو لئی ویسا پر نکل او آدا ہے من خدا دا میری جان بخشی چکر حضرت علی لنگوٹا کس کے وچ وڑ ویندل غیر آباد کنویں بہن نو پھدیندے ویندل جڑے نیڑے ویندل ون کی اس نو آدن جلدی آ ون اگاں ہاتھ لمما کرین او دی چادر ہتھے آندی مریندے جھٹی جڑے لے او کمدا بیٹھا ہے جھٹی مریندے تے سالے نو چادر دروہی کے گلی کے حضرت علی دے ہتھے لگی آندی ہے جی او دروے دن تو پیدائشی طور تے مرد بھی کوئی نہیں جمدیاں لادا مرداں والی نشانی بھی او دے وچ کوئی نہیں کوئی نشان بھی کوئی نہیں اتھائی کمبنی شروع ہو گئی حضرت علی نو اتھائی کپ کپی تاری ہو گئی جڑے پچھا تین چادر پچھا لائے کے تے نبی علیہ السلام دے کول اس نو لے کے آدن جلدی آ نبی پاک دے کول جڑے آندے نبی پاک روندے بیٹھے نبی پاک فرماندے تینوں اودے ٹوریا مینوں اللہ دی قسم ہے پیچھے اللہ صحیح دے مینوں دڑکے اللہ دے پیغمبر فرمایا ہے الشاہد یرا ما لا یرا الغائب جڑا کول کھلوتو یا ویٹھا ہے او غائب بیٹھے ہوئے نو کہا پتہ کہ تے کوئی نہ او علیا چنگا کیتا ہی شکر ہے جے تو تلوار چا مارے آ تا دن قیامت دے قتل دا کیس میں محمد تے نہ ہو ونیا شکر ہے یا پردیاں دیاں پیٹھاں وچوں جانن والا کون ہے او میاں ایک او میاں کپڑے دے پردے دے اندر دی حقیقت حال دا پتہ کینوں ہے تے 7 گز مٹی تو تلے مردہ کیویں بوجھ لیندا جو چڑی بیٹھی ہے کہ چڑا ہے بے ایماناں دے کوڑ دی کوئی حد ہی ہوندی ہے نا جیندا پیغمبر چادر دے اندروں نہیں پیا ویکھ سکدا کیوں جو پردیاں دی اوٹاں چوں ویکھن والا کون ہے
اللہ دا پیغمبر ایو نقطہ سمجھیندا ہے او بندیو جداں ظاہری شکل بھی اپنے اللہ دی عبادت دی بناؤ اندر والا تصور بھی عبادت دا اپنے اللہ واسطے بناؤ جویں رکوع کرنا ہی نے سجدہ کرنا ہی نے قیام کرنا ہی نے روزہ رکھنا ہی نے حج کرنی نے زکات دینی نے جو کم بھی کرنا نے تصور کیتا کرو دل دا او تو جیڑی شکل سکھائی موا ہوے پئی اندر دا حال کی ہونا چاہیے ہے ایک رتی رتی کائنات دی حالت نو ویکھن والا کون ہے میں ہولو کھلا پڑھنا تاوی میرے دل دیاں گھریاں بجھن والا ہی کون ہے رتی رتی کائنات وچ اپنے ہیر پھیر نال گھمن گھیر نال تصرف کرن والا او انتظام کرن والا آبادی تے بربادی دیاں طاقتاں کہندے ہاتھ وچ جے میں او دے خلاف کراں تاں مینوں جدوں چاہے پکڑن دی طاقت اسے نو اے ہور کسے نو نہیں او میاں پہلا کلمہ پڑھنا فرض ہے کلمے دے بعد عبادت کرنا فرض ہے وت فرض تریا کیڑا ہے محمد دی سنت دی طرز تا پوری ہوندی غرض عبادت جے کرچا کرے جے طرز محمد دی نہ پکڑے تو تیرے اندر کئی مرض تے جیندے دل وچ مرض ہوے لعن اللہ آخر دعوانا الحمدللہ رب العالمین